الحمد للہ وحدہ چینل یوٹیوب تے چل جائے والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا نہ منہ چھپا کے جیے نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے نہ سر جھکا کے جیے دشمن کی نظروں سے نظریں ملا کے جیے ہم نقش قدم ان کے چلے جو مشعلیں جلا کے جیے بتوں کے شہر میں خدا کا نام لکھ دیں گے لکھا ہو جہاں کفر وہاں اسلام لکھ دیں گے اگر وہ صلح کے پھولوں کو مسل ڈالیں تو ہر شاخ گل پہ قتل عام لکھ دیں گے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو تلاوت کیتا او دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرن تو قبل آج دی اے عظیم الشان فقید المثال طریق ساز خدمات یزدانی شہید کانفرنس جس دے اندر میرے تو قبل مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے علماء خطباء اور محترم شیخ الحدیث مولانا محمد اکرم جمیل صاحب علامہ ڈاکٹر ریاض الرحمن یزدانی صاحب مولانا عبدالعظیم یزدانی صاحب قاری محمد اسحاق شہباز صاحب محمد سعید بٹی صاحب اور مفکر اسلام حضرت علامہ عزیز الرحمن یزدانی مرحوم رحمت اللہ علیہ فرزند محترم محمد عثمان یزدانی صاحب و دیگر رفاقا جنہ دیاں محنتہ کاوشہ جنہ ای پروگرام منعقد کیتا
اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما، اور اللہ جس طرح اسی اس مقام تے اکٹھے ہاں، اللہ کل جنت الفردوس وچ سانو ساریاں نو اکٹھیاں فرما۔ سب تو قبل حضرت علامہ عزیز الرحمن یزدانی مرحوم رحمت اللہ علیہ انہاں واسطے دعا گوہا، کیونکہ میں انہاں دنہ دے اندر سنٹرل جیل گجرانوالہ دے اندر بند سا، جس دن انہاں دی وفات ہوئی۔ اللہ انہاں نو جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرمائے، آمین تے بلند آواز نہ کہہ دیو۔ اور میرے بعد آج دی اس کانفرنس دے روح روا محبوب عوام شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب اپنے خیالات دا اظہار فرمان گے۔ حضرات، اہل حدیث دا مسلک اللہ دی توحید، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، ذرا بلند آواز نال پیار محبت نال آقا علیہ السلام نال اپنی محبت دا ثبوت فراہم کرو۔ محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان، صحابہ دا طریقہ، اے اہل حدیث دا پیغام ہے، اے اہل حدیث دا اعلان ہے۔ حضرات، آج اس انسان دی خدمات دا کچھ تذکرہ کرنا چاہنا کہ جس نے اس آیت دی تفسیر بن کے، اس آیت دی تشریح بن کے، اس آیت دا نمونہ بن کے انہاں لوگاں دے سامنے اپنے آپ نو پیش کیتا، اور میں اس وقت نو اچھی طرح اپنے ذہن دے اندر محفوظ رکھنا کہ جدو حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، سب بلند آواز نہ کہو ذرا، گونگا نہیں بول سکتا او دے تے اعتراض کوئی نہیں، جنہوں اللہ نے زبان دیتی ہے او بلند آواز نہ کہے رحمت اللہ علیہ۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ 1984 14 اگست نو قاتلانہ حملے دے اندر جدو شدید زخمی ہوئے، اور پھر 2-2.5 مہینے دے بعد اس منبر تے دوبارہ خطبہ جمعہ دین واسطے بیٹھے اور اس بات دا اعلان کیتا، اور دنیا دے وہ لوگوں، یزدانی دے جذبات مجروح نہیں ہوئے، یزدانی دے حوصلے پست نہیں ہوئے، تو آڈے حملے تو آڈیاں مخالفتہ منو اس مشن تو باز نہیں رکھ سکتیاں۔ اور حضرت یزدانی شہید نے فرمایا کہ جیڑی پہلے کوئی سستی ہوئی، میں اس نو اللہ دے دربار وچ دعا کرانگا کہ اللہ انہاں تو درگزر کرے، آئندہ زندگی دے اندر میں پہلے تو بڑھ کے اللہ دی توحید بیان کرانگا، او دے رسول دی سنت دا پرچم لہراوانگا۔ اور حضرات، مینوں وہ وقت بھی یاد ہے کہ جدو ایک بیٹا جیڑا وہ شہید ہویا، اس دے 3 دن دے بعد جامعہ محمدیہ چوک اہل حدیث گوجرانوالہ دے اندر خطبہ جمعہ ارشاد فرماندے آئے بات کہی کہ ایک بیٹا یزدانی دا شہید ہویا، اگر ایدہ 100 بیٹا بھی ہوندا وہ بھی شہید کر دیتا جاندا، یزدانی رب دی توحید بیان کرن تو باز نہ ہوندا، پیغمبر دی رسالت بیان کرن تو باز نہ ہوندا۔ حضرات،
او کون شخص سی کہ جنیاں مصیبت آئیاں، جننے دکھ آئے، جنیاں ازمائشاں آئیاں، اونا دے بعد او دے اندر جرت، استقامت، دلیری، جذبہ، بہادری، شجاعت زیادہ ہوندی آئی، اور پھر وہ شخص کتاب و سنت دی آواز بن کے شرک و بدعت دے ایوانہ نال ٹکراندہ رہا، اور دنیا دے اندر توحید و سنت دا پرچم لہراندہ رہا، اور او مشن، او پیغام جیڑا کوہ صفات آمینہ دے لال نے لوگاں نو دیتا، میرا قائد بھی وہی پیغام لوگاں نو دے کے گیا۔ او پیغام کی سی، یا ایوہ الناس قولوا لا الہ، بولے آجے نا لا الہ، اجے آواز نہیں آئی، لا الہ الا اللہ ہے ذات واحد عبادت کے لائق ہے، ذات کاموں کی والیا ہے، ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کے ہے فرما اطاعت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ۔ سر کی دی اگے چکانا ہے، سارے ذرا گج کے بولو کی دی اگے۔ اہل حدیث یہ نہیں کردا، اوتھے کپڑا ٹنگا ویکھیا اوتھے بھی سر سٹیا، کمیز ٹنگی ویکھی اوتھے بھی سر سٹ دیتا، ستھن وے ٹنگی ویکھی اوتھے بھی سر سٹ دیتا، بنین ٹنگی ویکھی اوتھے بھی سر سٹ دیتا، رومال ٹنگیا ویکھیا اوتھے بھی سر سٹ دیتا۔ اے نہیں ویندا اے گھوڑے شاہ نانگے شاہ کھودے شاہ، اے کیڑا شاہ؟ او تیرے نالوں تے جانور او غیرت مند، او ایک دوسرے دے اگے سر نہیں چکاندا، تینوں سر رب نے دیتا، اکھا تینوں رب دیتیاں، کان تینوں رب دیتے، زبان تینوں رب دیتی، اکھا تینوں رب دیتیاں، دل تینوں رب دیتا، ہاتھ تینوں رب دیتے، پیر تینوں رب دیتے، تو غیرہ کیا چکانا ہے؟ پر اہل حدیث کی اندر میرے سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی، سر نو میرے خالق بنایا اپنے سجدے لئی، معاذ اللہ میں تو غیراں اگے چکایا۔ جدا عقیدہ ذرا بولے گج کے بولے ذرا، معاذ اللہ میں تو غیراں اگے چکایا نہیں جاندا۔ تے گل سن ذرا، اے بغداداں تے اجمیراں، اے بغداداں تے اجمیراں، اے سرہنداں تے ملتاناں، مدینہ مکہ اقصا چھڑ، مدینہ مکہ تو کدی لاہور جا، کدی پاک پتن جا، کدی اجمیر جا، کدی ملتان جا، ہن کی یہ اے جی چکوال جا، اوتھے نبی پاک آئے سن، آئے سن بولے نہیں سارے، آئے سن، اور تو آنا نبی پاک اور تیرے گھر آئے، میں آنا نبی نے آنا ہوندا تے میرے صدیق دی وفات تے آندے، میرے آقا نے آنا ہوندا فاروق دی شہادت تے آندے، آنا ہوندا عثمان دی شہادت تے آندے، آنا ہوندا اپنی بیٹی فاطمہ دی وفات تے آندے، آنا ہوندا کربلا وچ اپنے نواسیاں دی شہادت تے
تیرے گھر ہی آئے جتھے بےبے بہ کے حکے دے سوٹے پہ مار دیے حکے دے سوٹے پہ مار دی آئے نے ایک آندہ آئے نے دوجا آندہ نہیں ایتھے ہی نے تیجا آندہ نہیں آن والے نے پنجواں آندہ نہیں جے ٹائم لگے دے میرے والے بھی پھیرا پا جایا جے میرے گھر وچ بھی چانن پتہ لگا پہلا نیرا ہی ہے پہلا نیرا ہی ہے ایک لاہور دا فاجر پادری وہ آندہ آئے سن تے آندے سن تاں رمانگا جے ہوٹل دا خرچہ بھی تو کریں گا تے لاہور تو مدینے تک دے ہوائی جہاز دا ٹکٹ بھی تو دیویں گا آنکھو لعنت پھر آنکھو اجے سارے نہیں بولے اور جیدہ ہی عقیدہ وہ دیتے کروڑ وہ دیتے بولو کروڑ اور جیڑا آندہ نبی میرے کو ٹکٹ مانگتا ہے وہ دیتے کروڑ لعنت ہے اور جیڑا ہی آندہ نبی میرے گھر آئے نے وہ دیتے کروڑ لعنت ہے جیدہ ہی عقیدہ کہ میاں بیوی ہم بستری کرل نبی کون موجود ہے وہ دیتے کروڑ لعنت ہے سن کائنات دے اندر سب دا گستاخ طبقہ بریلوی نبی دا گستاخ ہے جیڑا پیغمبر نو کول بھی مند ہے مسلح تے آپ کھلوند ہے کول مند ہے ممبر تے آپ بہند ہے کول مند ہے نکاح آپ پڑھاند ہے کول مند ہے جنازہ آپ پڑھاند ہے اہل حدیث ہے اند ہے جتے آمنہ دلال ہوئے آدم خلیل اللہ ذبیح اللہ کلیم اللہ روح اللہ مسلح تے نہیں کھلو سکدا جیڑا آمنہ دلال دی موجودگی وچ مسلح تے کھلوئے گا وہ حلال دا ہو سکدا ہی نہیں آج کل ایک مولوی ٹوکے والا بڑا مشہور ہویا ہے میری داڑھ تھلے ذرا آلے تیری دادی بھی تیری دائی بھی تینو یاد آئے گی انشاءاللہ مت سمجھے آجے اور تو میرے شہداء دیاں گلہ کرے جمعہ کیڑے دن اور جیڑا قبر تے سر چکائے تے نہ کی یہ پیران دیتا کی سارے بولو ذرا یعنی ایک نے نہیں کئیاں رل مل کے لاکھ لعنت تیرے عقیدے تے اوئی ایک نے نہیں کئیاں نے پتر کون دیندہ ہے اچھی تیاں نہ دے بیتے اے بغدادان دے اجمیران اے سرہندان دے ملتانا مدینہ مکہ ایک ساتھ چھڑ اے تھے جایا نہیں جاندہ محمد پاک نو چھڑ کے تکا غیران دے وال کیوں میں سانو گنڈی رن والی عادتہ نہیں نبی نو بھی کول بٹھانا ہے تے آنا ہے لب کے لے آواں کتھوں کدی ابے نو بھی سویری اٹھ کے آکھیے لب کے لے آواں ابا کتھوں تیرے نال دا انہیں لا لتر لینا ہے وہ میرے جیوں دی آئی تے نبی نو جیوں دا بھی ماننا کول بھی ماننا ہورام وال بھی وینا کیسی تیری محبت اہل حدیث آندہ نبی کول بھی نہیں نبی زندہ بھی کول نہیں حاضر بھی نہیں ناظر بھی
نہیں اسی پھر بھی کسے غیر وال نہیں تک دے اور تیرے طرح دل نہیں چھانگے مانگے دا جنگل ہاتھی بھی آ جائے تے گھوڑا بھی آ جائے نانگے بھی آ جائیں تے کھوتے بھی آ جائے اس دل وچ جدوں دا آمنہ دے لال دی محبت آ گئی ہے غیر واسطے بولو جگہ رہی نہیں رہی تے تیرا حال کی ہے او بھی آیا او بھی آیا او بھی آیا تے پھر آندہ ہے اس دل کے ٹکڑے ہزار ہوئے کوئی یہاں گرا کوئی وہاں گرا تے بعد وچ پھر آندہ اے ان میری واری نہ آئے تے میں کی کرا تو جمن والیاں نو رو ہور کی کرنا ہے تیری واری نہ آئے تے تو یہی کرنا ہے کہ اسی کی آنے ہیں محمد اجے درود دی آواز نہیں آئی محمد محمد پاک نو چھڑ کے تکاں غیران دے وال کیوں میں اہل حدیث دا اعلان اور میرا تے یزدانی دہائی دے گیا محمد پاک نو چھڑ کے تکاں غیران دے وال کیوں میں میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندہ سارے مل کے ذرا تو انو رب دی قسم ہے جنو رب زبان دیتی یہ بول کے کہے اب میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندہ میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندہ وہابی کہہ تو نجدی کہہ وہابی کہہ تو نجدی کہہ میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں آکھو ڈنگر نہیں پٹا تقلید دا پایا نہیں جاندہ کہ تیرا حال کی ہے اور تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا گونج پیدا ہو جائے دڑا پیدا ہو جائے لوگوں نو پتہ لگ جائے کہ پیغمبر دے سچے محبت فرما بردار بیٹھے دے اور تو مستانہ پیران دا میں مستانہ محمد دا تو دیوانہ پیران دا میں دیوانہ محمد دا تو پھر اور دنیا دے درباراں تے پاؤندا ٹکراں کھاندا مینوں کافی ہے بس کافی ہے مینوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا تے گل سن ذرا مدینے تو میں صدقے جاؤں تو ایتھے ہی کریا کر میٹھا میٹھا وہ گو آندہ مدینہ مدینہ مکہ کوڑا لگ دئی وہ تھے پیڑ پہندی جے نا اور مدینے اور جیلے بھی کر میٹھا میٹھا میں کہے کی آندے یہ اسلام لینے ہیں جی ایسی میٹھے تے ہی مرنا ہے تو سا تے اسامی تو انو یہ تھا ہی مارنا ہے اسامی تو انو ڈاکٹر علامہ ریاض الرحمن یزدانی صاحب کہہ رہے سن کہ شیر پنجاب اللہ انہ دے جذبات انہ دی عمر خطابت اللہ دے اندر برکتاں فرما حرمین شریفین کانفرنس دی اندر حضرت یزدانی شہید نے فرمایا اے جننے اسٹیج تے خطیب نے کدی انہ دے دل یزدانی دے بن جاؤں چند دینہ دی اندر قبر تے کوئی مجاور نہ رہے انہ دا گدی نشین نہ رہے گا اہل حدیثوں او دی خدمات انہیں خنجر کھا دے بیٹا ذبح کروا لیا جسم اپنا بمہ نہ چھلنی کروا لیا لیکن اپنے مسلک تے آنچ آن دیتی تسی آج وعدہ کرو ہاں میرے نال کہ آج دے بعد 12 ربیع الاول دا جلوس اسی اپنی مسجد دی اگوں نہیں ننگن دے آنگے آج پتہ لگی اس گل دا وعدہ کرو اپنی مسجد دی اگوں لو بس کیڑا وعدہ کر دیا کہ میں نہیں ننگل دیا گا نہیں اجے بھی نہیں
اور بولو جلوس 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 کڈی دے جیدے نہ مخالفت ہوئے زرداری دے خلاف منگائی دے خلاف لوڈ شیڈنگ دے خلاف اور تو نبی دا جلوس کڈنا پیو دا کڈ ہاں جمن والی دا کڈ ہاں تو جلوس کڈنا اسی تیرا کڈاں گے اور بولو اسی گستاخاں دا جلوس بولو اچھی بولو گستاخاں دا جلوس کڈاں گے اور مدینے تو میں صدقے جا کیڑا مدینہ جتھے علامہ شہید لیٹے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ فرمان دینے قرآن سناوا ذرا اللہ فرمان دینے لا اقسم بہذا البلد او مولوی تے خدا دی قسم قرآن میرے ہاتھ وچ گجراں والے دا ایک مولوی مولانا منظور صاحب او دے گوانڈی خطیب رہے نے او مولوی ایک طرف تقریر کرے آندا ہے سمجھ اوندی جے تاں وی آکھو سبحان اللہ نہیں اوندی تے پھر بھی کو گواں دا ٹبر پاگلاں دی منڈی چ نہیں اسی واسدے اسی قرآن سن کے سبحان اللہ کہنے ہیں لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد تے کتے اللہ فرماتے ہیں ان میرا تعلق کدے نال ان اول بیت وضع للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم اجے سارے نہیں آکھیا پھر کہو ذرا فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین کیتے رب کی آندے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ تے کیتے رب کی آندے نے وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لوگوں گل سن لا ذرا میرا پیغام میرا اعلان حضرت یزدانی شہید دا پیغام کی سی او دنیا دی او لوگو اے ساریاں بستیاں نالو ٹوٹ جاؤ مکے مدینے نل جڑ جاؤ کیڑا مکہ مدینہ جیڑا کتاب و سنت والے شہر نے اور جیڑا اللہ دی توحید پیغمبر دی حدیث ایک جگہ تے رب دا جلال اوتھے رب دا جمال اوتھے رب دی توحید اوتھے پیغمبر دی حدیث ہے ایک کیڑی شہرہ ایک کیڑا جی ٹی روڈ جیڑا چلدا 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 کوفے بغداد پٹن اجمیر ایتھوں نہیں ننگدا ایتھے سدھی شہرہ سدھا روڈ جیڑا چلدا چلدا رب دے دربار وچ جاندا تے نبی دے حوض کوثر تے جاندا تے رب دی جنت وچ جاندا اے اسی تینو اس راہ تے چلانا چاہنے ہیں کہ اسی تینو یہ دی دعوت دینے ہیں پیغام تینو دینے ہیں ایک غیران دے در چھڑ دے ایک رب دے بوے تے ہیں کیڑا رب وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اب
پتہ لگا خنجر کھا کے بھی حق سنانا نبیاں دا شیوا ہے، خنجر کھا کے حق سنانا صحابہ دا شیوا ہے، خنجر کھا کے حق سنانا شہداء دا شیوا ہے، خنجر کھا کے حق سنانا اہل حدیث دے علماء دا شیوا ہے۔ تے میں کیوں کہنا، اور میں اسے واسطے کہنا، میرے پیغمبر نے پتھر کھادے اپنے راج کنڈے برداشت کیتے، انہاں دیاں گالیاں برداشت کیتیاں، انہاں دی بکواسات، انہاں دیاں دشنام ترازیاں جو کہندے رہے، آقا نے سب کچھ برداشت کیتا، لیکن اللہ دی توحید تو باز نہیں آئے۔ ایک ویلا ایسا آیا کہ مکے دے اندر میرے آقا بیت اللہ دے قریب نماز پہ پڑھ دینے، انہاں گندی اوجری اتے لے آ کے رکھ دیتی۔ حضرت صدیق اکبر ذرا بلند آواز نال رضی اللہ تعالی عنہ، میرے تو اڈے طرح دا ایمان نہیں، اینو کون آندا ایڈی اوکھی آواز کرے، جے لے گیا تے چنگا، خنجر کھا دینے اپنیاں تقریراں تو، پتر مروائے نے اپنی زباناں تو، وے مقدرہ والے نہیں جیڑے توحید دی وجہ تو اپنے جسمات دی عزیتاں برداشت کر دینے، پتر قربان کر دینے، تن من دن قربان کر دینے، وہی لوگ زندہ تاریخ وچ رہندے نے۔ جی میں حضرت ابو بکر صدیق نے آ کے آکھیا اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اوہ لوگو انو تا مار دے ہوئے آندہ میرا رب اللہ ہے، ساڑھا مشکل کشا اللہ ہے، میرا قائد بھی کہندہ رہا اہل حدیثو داتا، اجے سارے نہیں بولے داتا مشکل کشا حاجت روا اللہ او خدا نو میلانا محمد نے دسیا، خدا نو میلانا محمد نے دسیا، تے دیدار پانا محمد نے دسیا۔ تے گل سن، چھڑے جد لڑائی مشرک دی طرفو، شرک نو مٹانا محمد نے دسیا، اور کلمے شہادت نو کاموں کی والیا ارد گرد آن والیا اہل حدیث دا پیغام لکھ کے لے جا، کلمے شہادت نو سولی تے چڑھ کے آکھو، کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھونا محمد نے دسیا، اور پڑھنا پڑھونا محمد نے دسیا، شرک نو مٹاونا محمد نے دسیا۔ میرا قائد کعبہ دے رب دی قسمی، اور گل مبالغے دی نہیں ہو، ذرا تاریخ دورا کے ویکھنا، انہیں تے سے آیت دا مستاق بن کے تفسیر بن کے تشریح بن کے وکھایا، کیڑی آیت؟ قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ، نعرہ تکبیر، انداز یزدانی مولانا حافظ عبدالرؤوف صاحب یزدانی، للکار یزدانی، انداز یزدانی، میں قرآن پڑھن لگا تے ویکھنا کدا قرآن نال پیار ہے۔ قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا قرآن وال ویکھ ذرا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا
احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ پھر کہو سبحان اللہ۔ اہل حدیثوں ایک باری پھر کہو سبحان اللہ۔ اللہ کی کہہ رہے ہیں میرے محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے اور دنیا دیو لوگو ان کانا آباؤکم ایک پاسے تو اڈے ماں باپ ہون و ابناؤکم ایک پاسے تو اڈے بیٹے تے بیٹیاں ہون و اخوانکم ایک پاسے تو اڈے پہنا تے پائی ہون و ازواجکم ایک پاسے تو اڈیاں بیویاں ہون و عشیراتکم ایک پاسے تو اڈا کنبا قبیلہ برادری ہوئے و اموال اقترفتموہا ایک پاسے تو اڈا مال و دولت ہوئے و تجارت تخشون کسادہا ایک پاسے تو اڈی تجارت سوداگری جدے نقصان تو ڈر دے او ہوئے و مساکن ترضونہا تو اڈیاں کوٹھیاں بلڈگاں ایک پاسے ہو اور ایک پاسے اللہ ہوئے او دا رسول ہوئے او دے راہ میں جہاد کرن دا وقت ہوئے دوجے پاسے ماں باپ ہوئے اولاد ہوئے زنوں فرزند ہون پہناتے پائی ہون بیویاں ہون رشتہ دار ہون عزیز و اقارب ہون اور دنیا دیو لوگوں کی کرو گے اللہ دیو دے رسول نہ پیار کرو گے یا انہاں نہ محبت کرو گے اور جڑا اللہ دیو دے رسول نہ لو بد کے انہاں نال پیار محبت کرے گا فتربصوا حتی یأتی اللہ بامرہ اللہ دے عذاباں دا انتظار کر واللہ لا یہدی القوم الفاسقین۔ کہ میرے قائد نے پر اس آیت دی تفسیر بن کے کیویں وکھایا اللہ دی توحید بدلے اپنے جسم تے خنجر بھی برداشت کر لے اللہ دی توحید بدلے اپنا پتر بھی قربان کر دیتا اللہ دی توحید بدلے جیلاں بھی برداشت کی دیاں اللہ دی توحید بدلے مخالفتاں بھی برداشت کی دیاں اللہ دی توحید بدلے اور مخالفتاں تنگیاں دکھ سب کچھ برداشت کیتا نبی دی حدیث بدلے سب کچھ برداشت کیتا تیس آیت دی تفسیر بن کے پھر کہنا گلی گلی کہنا اور تنوار دیواں تے منوار دیواں تنوار دیواں تے منوار دے اس آیت دا ترجمہ جے ذرا دھیان کریا جے وقت کیتے ملے تے دھیان کر اور لوکاں دے بابے ہیر لکھ گئے ساڈے بابے قرآن دی تفسیر لکھ گئے اپنی اپنی تقسیم ہے نا تیرے حصے کھیر آئی ہیر آئی ساڈے حصے پیغمبر دی حدیث آئی قرآن دی تفسیر آئی تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو وطنوار دیواں تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو وطن اور کیڑا قائد اور اہل حدیث دی تے تاریخ ہے کہ جن آمینہ دے لال دی حدیث پڑھ لئی نبی دی سنت ویکھ لئی غیر عمل ویکھیا اور ساڈی محبت ہے نام محمد اللہ شاہ عبد الغنی مرحوم دی قبر منور فرما دے ایک شعر انہاں دی طرز تے اجازت ہے سنا دیا کہ نہیں ٹائم ختم ہو گیا میرا کہ کڑی دا وَشَقَّ لَهُ مِنْ اسْمِهِ لِيُجِلَّهُ وَشَقَّ
کالہو من اسمہی. اور کتھوں اٹھے ہو مرالی والا؟ اللہ میرے شادی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. وشک کالہو من اسمہی لیجلہو فضل عرش محمود وہوا محمد وَزَمَّ الْإِلَٰهُ وَزَمَّ الْإِلَٰهُ اسْمَ النَّبِيِّ وَاسْمِهِ إِذَا قَالَتِ الْخَمْسِ الْمُؤَذِّنُ أَشْهَدُ. تے میرا قائد یزدانی شہید کی اکھنا تنوار دیواں تے منوار دیواں. آکھو نا تسی بھی تنوار دیواں تے منوار دیواں. ایسے نبی دو و تنوار. کیڑا نبی؟ یا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. مدینے دے پھل تو میں چن مدینے دے پھل تو چمنوار دیواں. تے گل سن ذرا اور میں اولاد پہنا پائی وار دیواں. میں اولاد پہنا پائی وار دیواں. سنے بیویاں باپ مائی وار دیواں. تے اگلی گل سن اور سردار جگ تو میں جگوار دیواں. پھر آکھو سردار جگ تو میں جگوار دیواں. او دی جتی اتو میں پگوار دیواں. ایسے نبی تو وطنوار دیواں. مدینے دے چن تو میں چنوار دیواں. آ لوگو گل سن لو میں جیڑا جیڑا جیدے نال پیار کرے گا او دے نال قیامت نو ہوئے گا. اسی نبیاں نال محبت کرنے ہاں, اسی صدیقاں نال محبت کرنے ہاں, اسی شہداء نال محبت کرنے ہاں, اسی ولیاں نال محبت کرنے ہاں. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. وعدہ کرو جب تک زندہ رہو گے اللہ دی توحید واسطے لڑتے رہو گے. بولو اللہ دی توحید واسطے پیغمبر دی سنت واسطے لڑتے رہاں گے اور شرک و بدعت نو مٹاندے رہاں گے. شرک و بدعت نو بولو مٹاندے اور شہداء دا پیغام کر کر پہنچاندے رہاں گے. جسے سر ہو عزیز وہ سر بچا کے چلے. ہم سر پھروں کے ساتھ کو سر پھرا ہی چلے. جسے فنا فی اللہ کی طے میں بقا کا راز مضمر ہے. جسے مرنا نہیں آتا اسے جینا نہیں آتا. آخر